الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وأولياء أمته وعلماء حق أهل سنته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأما السائل فلا تنهر. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا جد الحسن والحسين. در تے کھڑا غلام بڑی دیر ہو گئی، در تے کھڑا غلام بڑی دیر ہو گئی، بھر دو میرا وی جام بڑی دیر ہو گئی، بھر دو میرا وی جام بڑی دیر ہو گئی۔ پی پی کے سارے ٹر گئے میخار ساقیا، پی پی کے سارے ٹر گئے میخار ساقیا، آیا نہیں میرا نام بڑی دیر ہو گئی، آیا نہیں میرا نام بڑی دیر۔ در تے کھڑا غلام بڑی دیر ہو گئی۔ دو گھٹ پلا دے سانوں وی اکھیاں دے جام چوں، دو گھٹ پلا دے سانوں وی اکھیاں دے جام چوں، بیٹھے آں تشنہ کام بڑی دیر ہو گئی، در تے کھڑا غلام بڑی دیر ہو گئی۔ در تے کھڑا غلام بڑی دیر ہو گئی۔ دو مٹھڑے مٹھڑے بول، ذرا بول سوہنیا، دو مٹھڑے مٹھڑے بول، ذرا بول سوہنیا، سنیا تیرا کلام بڑی دیر ہو گئی، سنیا تیرا کلام بڑی دیر ہو گئی۔ در تے کھڑا غلام بڑی دیر ہو گئی۔ تکیا تکنا صبح توں شام تک، راہ روز شام دا۔ تکنا صبح توں شام تک، راہ روز شام دا۔ آیا نہیں میرا شام بڑی دیر ہو گئی، در تے کھڑا غلام بڑی دیر ہو گئی۔ چہرے توں کھول زلفاں میں خار سوہنیا، چہرے توں کھول زلفاں میں خار سوہنیا، لمی اے غم دی شام بڑی دیر، لمی اے غم دی شام بڑی دیر ہو گئی، در تے کھڑا غلام بڑی دیر ہو گئی۔ ساڈے جیہاں غریباں نوں در تے بلان لئی، ساڈے جیہے غریباں نوں در تے بلان لئی، ہو جائے اذن عام بڑی دیر ہو گئی، در تے کھڑا غلام بڑی دیر۔ چھوٹی جیہی آرزو اے حافظ غلام دی، چھوٹی جیہی آرزو اے حافظ غلام دی، من لو میرا سلام بڑی دیر ہو گئی، من لو میرا سلام بڑی دیر ہو گئی، در تے کھڑا غلام بڑی دیر ہو گئی، بھر دو میرا وی جام بڑی دیر ہو گئی۔ قابل احترام دوستو، بزرگو، نوجوان ساتھیو، اللہ کریم جل شانہ دی حمد و ثنا توں بعد امام الانبیاء، سید الانبیاء، والضحیٰ دے مکھڑے والے، واللیل دیاں پیاریاں سوہنیاں زلفاں والے احمد مجتبیٰ حضرت محمد مصطفیٰ آقا دی خدمت دے اندر ہدیہ درود و سلام دا نذرانہ پیش کرن توں بعد اللہ کریم دا جتنا بھی شکر ادا کریے کم ہے۔ رب تعالیٰ نے اک زندگی دی نعمت عطا فرمائی، اس دے اندر اتنا اضافہ فرمایا جے اک ہور جمعہ پڑھنا پڑھاؤنا نصیب ہو گیا۔ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ۔ 30واں سپارہ سورۃ والضحیٰ، اس دی اک آیت، وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ۔ سوہنیا، جیہڑا وی تیرے بوہے تے آئے کدی خالی نہ جائے۔ محبوب پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نوں کہیا کی جا رہیا؟ رب کہہ رہیا، محبوبا، جو بھی تیرے دروازے تے آئے، اوہ خالی، بولو بولو، اوہ خالی نہ جائے۔ اچھا، اک بڑی پتے والی بات، ایہہ حکم عام ہے، جیہڑا بھی آوے۔ اور دوسرا یاد رکھو، ایہہ نہیں کہیا گیا تیری ساری زندگی جیہڑا آئے، کہ ساری زندگی جیہڑا آ گیا اوہ خالی نہ جائے۔ نہیں، حکم عام ہے، وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ۔ سوہنیا، جیہڑا بھی تیرے دروازے تے آئے خالی نہ جائے۔ پتہ ایہہ لگا، جیہڑا اج بھی جائے خالی اوہ بھی نہیں آؤندا۔ خالی اوہ بھی، کیوں؟ حکم عام ہے۔ نہیں تاں ہن اسی جیہڑا تیری زندگی وچ آئے، ظاہری زندگی چ، او بلکہ میرے نبی نے ارشاد فرمایا، فرمایا، جیہڑا میری قبر انور تے آیا، میرے روضے تے آیا، او انج ہی سمجھے جویں میری ظاہری زندگی وچ آیا۔ میری ظاہری زندگی وچ آیا۔ تو پتہ ایہہ لگا، قرآن نے کی کہیا، جیہڑا بھی تیرے دروازے تے آ جائے۔ اور یاد رکھو، اتھے قید نہیں کہ آہ دے سکدا اے محبوبا، آہ نہیں دے سکدا۔ جو بھی کوئی منگے، اور یاد رکھ لو، دیندا اوہی اے جیہدے کول کچھ ہووے، جیہدے کول کوئی اختیار ہووے، جیہدے کول کچھ ہووے، کچھ اختیار ہووے، دین جوگا ہووے۔ تے اختیار محبوب کول کنا؟ سرکار نے فرمایا، خزانے رب دے نیں، تمام خزانیاں دیاں چابیاں میرے کول نیں۔ میرے نبی نے کہیا، مالک رب اے، ونڈن والا میں آں۔ ونڈن دے اندر بھی قید نہیں کہ میں صرف آہ چیز ونڈنی، جو بھی آیا، جو بھی کسے منگیا، رب نے اختیار ہی اینا دتا ہویا۔ رب نے اختیار ہی اینا دتا ہے۔ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ۔ ایہدے دو مسئلے نیں۔ اک اختیار مصطفیٰ کہ نبی نے اختیار کنا ہے، دوسرا جیہڑا بھی آوے، جو بھی منگے۔ سرکار، سرگی the time ہے، میرے نبی نے ارشاد فرمایا، کوئی ہے، کوئی ہے جیہڑا وضو واسطے پانی لے کے آوے؟ حضرت ربیعہ رضی اللہ تعالیٰ عنہ اٹھے، پانی ویکھیا ٹھنڈا بڑا ہے، غلام سن نا، پانی گرم کیتا، کر کے پیش کیتا۔ سرکار نے فرمایا، ربیعہ، بڑی تکلیف کھٹی، سردی دی رات، تے رات اٹھ کے تکلیفاں کھٹ رہے ایں۔ سل ربیعہ، ربیعہ منگ۔ بولو، بولو، ربیعہ منگ۔ لوک تاں اج کہہ دیندے نیں نا، کسے کول منگنا شرک ہے، لیکن یاد رکھو، نبی خود کہہ رہے نیں، منگ، منگ۔ سل ربیعہ، ربیعہ منگ۔ اگوں غلام سن، خاموش ہو گئے۔ سرکار نے پھر فرمایا، سل ربیعہ، ربیعہ منگ، کی منگنا اے؟ ربیعہ پھر خاموش۔ سرکار نے فرمایا، سل ربیعہ، ربیعہ منگ، کی منگدا کی ایں؟ اگوں ربیعہ عرض کردے نیں، سوہنیا، سوچ کے منگاں گا۔ سوہنیا، سوچ کے منگاں گا۔ ہاں منگ۔ أسألك مرافقتك في الجنة۔ منگیا کی؟ جنت نہیں منگی۔ کہیا، سوہنیا، جنت وچ میں تہاڈا گوانڈھی ہوواں۔ صرف جنت نہیں منگی، سوہنیا، میں جنت وچ تہاڈا گوانڈھی ہوواں۔ اچھا ربیعہ جا، توں جو منگیا دے دتا۔ ہن سرکار فرماؤندے پئے نیں وی ربیعہ، ایہہ تے گل کوئی نہیں، جنت جسے مرو گے، پھر قیامت آئے گی، پھر فیصلہ ہونا ہے۔ لیکن نہ، اگر کسے جنت منگی تے میرے نبی نے جنت عطا کیتی۔ نبی نے اختیار رب نے اینا دتا ہے، جنت منگی، جنت دتی۔ حضرت ابو ہریرہ ہے، بڑا مشہور واقعہ۔ حضرت ابو ہریرہ ہے، تے انہاں کی کہیا، سوہنیا، میں تہاڈی محفل وچ بہنا، مجلس چ بہنا، تسی بیان کردے ہو، میں بھل جانا، میں گھر جانا، میں بھل جانا۔ ہن مجلس لگی، نبی پاک تشریف فرما نیں، میرے نبی نے فرمایا، ابو ہریرہ جھولی پھیلا۔ ابو ہریرہ جھولی پھیلا۔ گل مینوں یاد آ گئی، اک دفعہ استاد قبلہ مفتی سعید احمد باروی رحمۃ اللہ علیہ حیات سن۔ اک بندے نے، مولوی نے آ کے نا بڑی بکواس کیتی۔ انہاں کہیا جی نبی دے کجھ نہیں سکدا۔ تے اوہ جس مدرسے دا مہتمم سی، جنہاں مدرسے، اوہ مدرسے دا ناں سی ابو ہریرہ۔ اسی انہاں استاداں نال یاد کرا کے لے گئے، بس تسی استاد جی اوتھے کہنا، او ابو ہریرہ دے ناں دے چندے کھان والیو۔ مدرسے دا ناں ابو ہریرہ سی۔ تے ابو ہریرہ دا عقیدہ ویکھو کی ہے نبی پاک دے بارے۔ سوہنیا، میں بھل جانا۔ میرے نبی نے کہیا، ابو ہریرہ جھولی پھیلا۔ ابو ہریرہ جھولی پھیلا۔ ہن نبی پاک نے ایہہ نہیں کہیا وی جا کے کوئی معجون کھا، کوئی بادام کھا، کوئی عقل دا دماغ حافظہ تیز کرن والی دوائی کھا۔ جھولی پھیلا۔ اگوں غلام سن، کہندے، سوہنیا، عقل دماغ چ ہوندی اے، جھولی چ؟ لیکن اوہ غلام سن، اوہناں جھولی پھیلا لئی۔ میرے نبی دے اگے جھولی پھیلا کے ابو ہریرہ کھڑے ہو گئے۔ میرے نبی نے انج کر کے ہوا وچ ہتھ کیتے، ہتھ کر کے، میں خالی ہتھ نیں، لیکن ایہہ انج کر کے لیا کے نا ابو ہریرہ جھولی، ابو ہریرہ انج جھولی پھیلائی۔ سرکار نے فرمایا، سینے نال لا لے۔ ابو ہریرہ نے جھولی سینے نال لائی، کہیا، جا۔ او ابو ہریرہ، جنہوں اک حدیث یاد نہیں سی ہوندی، دنیا توں گیا، ہزاراں حدیثاں دے کے گیا۔ اک حدیث یاد نہیں سی ہوندی حضرت ابو ہریرہ نوں۔ اج بخاری، مسلم، جتنی صحاح ستہ ہے، کوئی وی حدیث دی کتاب چک کے لے آ، تینوں ابو ہریرہ دی روایت سب توں اگے اگے نظر آئے گی، سب توں اگے اگے نظر آئے گی۔ ذرا غور کرو، قرآن نے کی کہیا؟ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ۔ سوہنیا، جیہڑا تیرے بوہے تے آ جائے، خالی نہ جائے، خالی نہ جائے۔ کوئی وی آوے، کوئی جنت منگے نبی دیندا ہے، کوئی عقل منگے نبی دیندا ہے۔ اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین ملت مولانا شاہ احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ پئے فرماندے، آپ فرماندے نیں، کون دیتا ہے دینے کو منہ چاہیے۔ اعلیٰ حضرت کہندے نیں، منگن والا منہ تے ہووے، کوئی ایہو جیہا تے ہووے جس دا منہ ایہو جیہا ہووے، جیہڑا منگے تے سہی، پھر کی ہوندا ہے؟ کون دیتا ہے دینے کو منہ چاہیے، کون دے۔ گونج پے جا، گونج پے جا، مل کے پڑھو، کون دیتا ہے دینے کو منہ چاہیے، کون دیتا ہے دینے کو منہ چاہیے۔ کون دیتا ہے دینے کو منہ ہی ہے دینے والا ہے سچا ہمارا نبی، دینے والا ہے سچا ہمارا نبی، سب سے اعلیٰ ہو اولیٰ ہمارا نبی، سب سے اعلیٰ ہو اعلیٰ ہمارا نبی، سب سے بالا ہو اعلیٰ ہمارا نبی، سب سے بالا ہو اعلیٰ ہمارا نبی۔ خلق سے اولیاء، اولیاء سے رسول، خلق سے اولیاء، اولیاء سے رسول، اور رسولوں سے اعلیٰ ہمارا نبی، اور رسولوں سے اعلیٰ ہمارا نبی، سب سے اعلیٰ۔ جو بھی آیا، جنہیں جو کجھ وی منگیا، میرے نبی نے عطا کیتا۔ ربیعہ نے جنت منگی، میرے نبی نے دے دتی۔ ابو ہریرہ نے عقل منگیا، میرے نبی نے دے دتا۔ آ میرے نبی دے چاچے دے بیٹے حضرت عبداللہ بن عباس، عمر چھوٹی اے، چھوٹے جیہے بچے نیں، رات the time اے۔ میرے نبی نے کہیا، میرے کول کون اے جیہڑا میرا وضو کراوے؟ عبداللہ بن عباس چاچے دے بیٹے نیں، بھجدے بھجدے کول آئے، کہندے نیں، سوہنیا میں حاضر ہاں، سوہنیا میں حاضر ہاں، سوہنیا میں وضو کراؤنا۔ لجپال پیغمبر نوں وضو کرایا۔ میرے نبی نے پیار نال سر تے ہتھ رکھ لیا۔ میرے نبی نے سر تے ہتھ رکھ لیا عبداللہ بن عباس تے، رکھ کے کی کہیا؟ یا اللہ، ایہہ عبداللہ میرے چاچے دا بیٹا اے، ایہہ میرے چاچے عباس دا پتر اے۔ مولا، ایہہ چھوٹا جیہا ہو کے میرا ادب کردا اے، میرا احترام کردا اے۔ یا اللہ، اینوں قرآن دا علم عطا فرما۔ قرآن دا علم عطا فرما۔ او عبداللہ پھر دعویٰ کی کردے نیں؟ کہندے نیں، لوکو، میرا اونٹ جنگل وچ چر رہیا ہووے، اوہدی رسی گر جائے، میں رسی لبھن نہیں جاندا۔ قرآن کھول کے ویکھ لینا، رسی کیہڑی جگہ تے پئی اے۔ اک سوال اے بہت وڈا، قرآن چ کی لکھیا؟ اونٹ چگن وی گیا تے رسی کتھے سٹ آیا؟ ایہہ عبداللہ بن عباس دا علم اے قرآن دے بارے چ، تے جس تے قرآن نازل ہویا اے۔ ذرا غور کرو نا، جس تے قرآن نازل ہویا، اوہدا علم، اس دا مقام کون سمجھے؟ کون سمجھے؟ عبداللہ بن عباس روایت کردے نیں، سرکار نے فرمایا، قیامت دے دن جنت دیاں کنجیاں میرے کول ہون گیاں۔ میں پہلے کہیا، دیندا اوہ اے جیہدے کول کچھ ہووے، جیہدے کول اختیار ہووے دین دا۔ اور رب نے محبوب نوں اختیار اینا دتا اے۔ سرکار فرماؤندے نیں، میرے ہتھ وچ خزانیاں دیاں کنجیاں نیں۔ مالک رب اے، ونڈن والا میں ہاں۔ میرے نبی نے کہیا، کل روز قیامت جنت دیاں چابیاں وی میرے کول ہون گیاں، جنت دیاں چابیاں وی میرے کول ہون گیاں۔ بلکہ ذرا بڑا مشہور واقعہ، میں بہت مرتبہ بیان کیتا، اختیار اینا اے، بیٹھے زمین تے ہون، انگلی دا اشارہ کرن، چن دو ٹکڑے کر دین۔ چن دو ٹکڑے کر دین۔ اختیار اینا اے کہ انگلی دا اشارہ کرن۔ اعلیٰ حضرت کہندے نیں، تیری انگلی اٹھ گئی مہ کا کرے۔ کدی انگلی دا اشارہ کرن، چن دو ٹکڑے کر دین، کدی انگلی دا اشارہ کرن، ڈبیا سورج واپس آ جائے۔ اختیار اے نبی دا۔ اعلیٰ حضرت کہندے نیں، تیری انگلی اٹھ گئی، مہ کا کلیجہ چر گیا۔ جس ویلے کافر لوک جیہڑے سن نا، کافر لوک جس ویلے بالکل چار چفیرے بے وس ہو گئے نا، بے وس ہو گئے کہ جیہڑی گل کرن۔ ہن سرکار کوئی معاذ اللہ جادوگر تے ہے نہیں سن، یا کوئی دنیا دا سلسلہ تے ہے نہیں سی، ہے سی نبوت دا زور، رسالت دا مقام۔ جیہڑا سوال کرن، انہاں کہیا، معاذ اللہ انہاں ذہن سی جادوگر اے، کوئی معاذ اللہ کہوے مجنون اے، کوئی معاذ اللہ کہوے پاگل اے۔ انہاں کہیا، مسئلے دا حل نہیں ہونا، حبیب یمنی، یمن دے رہن والا بڑا سیانا بندہ اے، اوہنوں بلاؤ، اوہ آ کے گفتگو کرے گا، مناظرہ کرے گا، گفتگو کرے گا، گفتگو کرے گا۔ ٹھیک اے، سرکاری خرچے تے نا مکے دے لوکاں نے بلا لیا۔ آئے، میٹنگ ہن ہو رہی کافراں دے گھر چ۔ حبیب یمنی آؤندا کہ انہاں کہیا، جی بلاؤ، بلاؤ بندہ، کتھے جی، کتھے جی، کیہڑا؟ کڈھو جی، میں ویکھاں اوہنوں کی آ۔ اوہنوں اپنے عقل تے، اپنے علم تے، اپنی حکمت تے مان سی۔ یاد رکھو، ایہہ علم حکمت ہر جگہ تے نہیں چلدی، ایہہ دانائی ہر جگہ تے نہیں چلدی۔ اگے ویکھنا پیندا، اگے کون اے۔ علم، حکمت، دانائی۔ بلاؤ۔ انہاں کہیا، بہہ جا، پہلے ایہہ دس، ویکھیں گے کیویں؟ انہاں کہیا، بانہہ نبض ویکھاں گے۔ میں حکیم وی ہاں، میں نجومی وی ہاں، میں علم وی رکھدا، میں کتاباں وی پڑھیاں۔ انہاں کہیا، اوہنوں ہتھ نہ لائیں۔ کافراں نے کی کہیا؟ ہتھ نہ لائیں۔ توں ہتھ لاؤن دی گل کردا ایں، عمر اساں مارن لئی بھیجیا سی، ہن اودھر ہو کے سن ماردا اے۔ انہاں کہیا، چلو انج کردے آں، اکھاں چ ویکھاں گے، لال ہوئیاں، معاذ اللہ کہہ دیاں گے شدہ اے، پیلیاں ہوئیاں، کہہ دیاں گے یرقان۔ انہاں کہیا، اوہدی اکھ نہ ویکھیں، اوہدی اکھ نہ ویکھیں۔ انہاں کیوں؟ انہاں کہیا، جیہڑا اوہدے اکھاں چ ویکھ لوے نا، اوہ وی اوہدے ول ہو جاندا ای۔ بلال نے اک واری اکھاں ویکھیاں سن، مار مار تھک گئے آں، فیر مڑیا۔ کیوں؟ اکھ کہی سی، ما زاغ دی اکھ سوہنے دی، ما زاغ دی اکھ سوہنے دی، کل نبیاں توں وکھ سوہنے دی، ماں زاغے دی اکھ سوہنے دی، کل نبیاں توں۔ ان چھن آٹا موٹی روٹی، ان چھن آٹا موٹی روٹی، کدی خوراک وی چکھ سوہنے دی، ماں زاغے دی اکھ سوہنے دی۔ انہیں کہیا، ہن جناب ہتھ نہیں لاؤنا، اکھ نہیں ویکھنی، کی کریے؟ کی کریے؟ اکھ وی نہیں ویکھنی، ہتھ وی نہیں لاؤنا۔ چلو بلاؤ تے سہی، گفتگو کرنے آں، گفتگو کرنے آں۔ میرے لجپال پیغمبر آ گئے، آئے۔ حبیب یمنی نے سوال کیتا، تیری قوم کہندی اے معاذ اللہ توں پاگل ایں، مجنوں ایں۔ سرکار نے فرمایا، نا نا، میں اللہ دا نبی ہاں۔ کیا توں جناب کہندے نیں، کچھ کہندے نیں توں جادوگر ایں، معاذ اللہ۔ سرکار نے فرمایا، نا نا، میں نبی ہاں۔ کیا نبی ایں؟ جتنے نبی آئے معجزے لے کے آئے، توں معجزہ وکھا، توں معجزہ وکھا۔ سرکار نے فرمایا، منگ، کی منگنا اے؟ اعلیٰ حضرت ایویں نہیں پئے کہندے، خدا نے دیے انبیاء کو معجزے، معجزہ بن کے آیا ہمارا نبی، معجزہ بن کے آیا ہمارا نبی، معجزہ بن کے آیا ہمارا نبی، سب سے اولیٰ و اعلیٰ ہمارا نبی۔ سب سے اعلیٰ ہمارا نبی۔ سرکار نے فرمایا، منگ، کی معجزہ منگدا ایں؟ منگ، کی منگدا ایں؟ انہیں کہیا، چن دو ٹکڑے کر کے وکھا دے، چن دو ٹکڑے۔ سرکار فرماندے، نا نا، معجزہ زمین تے منگ، میں نبی زمین واسطے آں۔ نا نا، میرے لجپال پیغمبر نے کہیا، میں ہر اک دا نبی آں۔ ہر اک دے اندر چن وی اے، سورج وی اے، بلکہ میرے نبی نے کہیا، لوکو، میرے دو وزیر زمین تے نیں، دو آسماناں تے نیں۔ سوہنیا، کون؟ فرمایا، زمین تے ابوبکر وزیر اے، عمر وزیر اے۔ جیہڑا ابوبکر نوں بھونکے، کتا بھونکے ابوبکر نوں، سمجھو نبی دی حدیث دا رد کر رہیا۔ نبی آہدا اے، میرا وزیر اے۔ اج کوئی آکھے اسی ابوبکر نوں نہیں مندے، نا نا، توں نبی دی حدیث جھٹلا رہیا اے۔ میرے نبی نے کہیا ابوبکر وزیر۔ بولو، بولو، ابوبکر۔ اج کل پاکستان پورے دے اندر اک نویں بحث چھڑی ہوئی اے۔ کوئی اے جیہڑا سیداں دے بارے چ گلاں کردا اے، کوئی اے جیہڑا یار غار دے بارے چ گل کردا اے۔ لوکو، اسی او آں، اہل بیت دے وی نوکر آں، صحابہ دے وی نوکر آں۔ اسی صحابہ دے وی نوکر آں، اسی اہل بیت دے وی نوکر آں، اسی ابوبکر، عمر، عثمان نوں منن والے، اسی مولا علی نوں منن والے، اسی شہزادہ حسن و حسین نوں منن والے، اسی سیدہ طیبہ طاہرہ حضرت فاطمۃ الزہرا نوں منن والے، اسی ہر نبی دے غلام نوں منن والے، ہر صحابی نوں منن والے، ہر ولی نوں منن والے، ہر نبی نوں منن والے۔ اسی کسے دا انکار نہیں کردے، اسی ہر اک دا کہنے آں، ہر نبی دا غلام شان والا اے، ہر نبی دا غلام شان والا اے۔ میرے نبی نے کہیا دو وزیر نیں، ابوبکر تے عمر۔ سوہنیا، آسماناں تے کون وزیر اے؟ میرے نبی نے کہیا جبریل میرا وزیر اے، میکائیل میرا وزیر اے۔ مینوں دسو، وزیر بادشاہاں دے ہوندے نیں؟ انج ہی اے نا؟ وزیر بادشاہاں دے ہوندے نیں۔ پتہ کی لگا؟ میرے نبی دی بادشاہی زمین تے وی اے، میرے نبی دی بادشاہی آسماناں تے وی اے۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ غوثیہ۔ جناب سرکار کہندے، نہ، نہ، میرا تے ایتھے نہیں۔ فرمایا، آ جاوو، آ جاوو۔ اج وی پہاڑی مکے وچ موجود اے، جتھے میرے نبی نے کھڑو کے اشارہ کیتا۔ اج وی پہاڑی موجود۔ سرکار نے کہیا، پچھے پچھے آ جاوو۔ پچھوں کافراں نے حبیب یمنی نوں پھڑ کے کہیا، ایہہ کی کیتا ای؟ ایہہ کی کیتا؟ کہیا، کی ہویا؟ کہیا، سوال کی کیتا ای؟ کہیا، چن دو ٹکڑے کر دیوے، چن دو ٹکڑے۔ کافر کہندے نیں، ایہہ تے ایہنے کر لینا اے۔ اوہنے کہیا، او کافرو، اک پاسے کہندے او، معاذ اللہ، معاذ اللہ، ایہہ جادوگر اے۔ میں سوال تاں کیتا، جادو زمین تے چلدا اے، آسمان تے نہیں چلدا۔ میں سوال تاں کیتا اے، جادو زمین تے چلدا اے، آسمان تے نہیں چلدا۔ اک پاسے کہندے او جادوگر اے، اک پاسے کہندے او ایہنے کر لینا اے۔ اگر کر لینا اے، پھر جادوگر نہیں جے، پھر جادوگر نہیں۔ ساری برادری اکٹھی، قوم اکٹھی۔ میرے نبی نے اشارہ کیتا، میرے نبی نے اشارہ کیتا، چن دو ٹکڑے۔ فرمایا، یمن وچوں آن والیا، بس؟ کہیا، نہیں، جڑ جاوے۔ میرے نبی نے اشارہ کیتا، چن پھر جڑیا، چن پھر جڑیا۔ حبیب یمنی یمن وچوں چلن لگا، اک گل سوچ کے چلیا، کہندا اے، اگر نبی ہویا، نبی ہویا، اک حبیب یمنی دی دھی اے، ہتھ کوئی نہیں، لتاں کوئی نہیں، اکھاں، کن، زبان کوئی نہیں، لولی، لنگڑی، انھی، بولی، سوچ کے چلیا، اگر نبی ہویا، میں دعا کراواں گا دھی واسطے۔ جس ویلے گل ہوئی، قدماں وچ گر کے رو رہیا اے۔ میرے نبی فرمایا، کیوں رونا اے؟ سوہنیا، انہاں مکے والیاں تے رو رہیا، مینوں یمن وچوں بلا لیا، تینوں کول بہہ کے تیری شان نہیں سمجھ سکے۔ ایہہ تیرے کول رہ کے تیرا مقام نہیں سمجھ سکے۔ سوہنے، اک سوال کرنا اے۔ میرے نبی فرمایا، بولیں نہ، بولیں نہ، جا، جو سوچ کے آیا ایں ہو گیا۔ جا، جو سوچ کے آیا ایں ہو گیا۔ حبیب یمنی چلیا، سوچدا جاندا اے، اج تک میں تے اک سوال نہیں کیتا، لیکن اگے منظر کی اے؟ دروازے تے دستک ہوئی، اندروں دھی آواز مار کے آہندی اے، بابا میں آؤنی آں، بابا میں آؤنی آں، بابا میں آؤنی آں۔ دروازہ کھلیا، ہتھ ٹھیک، لتاں، کن، زبان ٹھیک۔ دھیے کی بنیا؟ بابا، ہن اک نورانی شکل والا آیا، نالے کلمہ پڑھا گیا اے، نالے ٹھیک فرما گیا اے، نالے ٹھیک فرما گیا اے۔ حبیب یمنی نے یمن وچ کھلو کے مکے ول منہ کر کے ہتھ جوڑ کے کی آکھیا؟ سدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ۔ جے ہن وی گونج نہ پے، تہاڈی اپنی مرضی اے۔ سدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ۔ گونج پے جا، یا رسول اللہ تے کہہ سکدے ہو، ہور کجھ نہیں کہہ سکدے۔ یا رسول اللہ دی آواز آوے، سدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ۔ یا رسول اللہ۔ یا حبیب اللہ، یا نبی اللہ۔ دا وسدا روے تیرا دوبارہ۔ یا رسول اللہ، جتھے ہوندا غریباں دا گزارا۔ یا رسول اللہ، جتھے ہوندا غریباں دا گزارا، یا رسول اللہ۔ ذرا غور کرو، چن دو ٹکڑے کتھے ہویا؟ مکے دے اندر۔ کیا چن صرف مکے والیاں ویکھیا؟ اگلا سوال، کیا چن صرف مکے والیاں ویکھیا دو ٹکڑے ہوندا؟ نہیں، نہیں، چن پوری دنیا نے ویکھیا۔ گواہی پیش کریے اک۔ اس برصغیر جتھے اسی بیٹھے ہاں، سرزمین پنجاب دی، اج دو ٹکڑے ہو گیا، ادھا ہندوستان وچ، ادھا ساڈے ول۔ پنجاب دے دو ٹکڑے۔ احمد شاہ، وارث شاہ نے آکھیا، احمد شاہ غیب تھی آن پہنچا، رب رکھ جنڈیالے نوں جاسیا نی وارث شاہ۔ جدوں ملک پنجاب دی ونڈ ہوئی، کجھ حصہ قصور دا جاسیا نی۔ ادھا پنجاب ادھر، ادھا پنجاب ادھر۔ اس برصغیر پنجاب دا اک نبی دا صحابی ہویا اے، عجمی اے، اودھروں نہیں آیا۔ بڑے صحابہ دے مزارات اتھے ہن برصغیر چ، لیکن سارے اودھروں آئے۔ ایہہ ہے اس خطے دا، ایسے پنجاب دا رہن والا، پنجاب دا رہن والا۔ پچھے نا انڈیا وچ جسے ورلڈ کپ ہوندا رہیا کوڈی دا، تسی سارے ویکھدے رہندے ہو۔ جلندھر، پٹیالہ، ہوشیارپور سٹیڈیم، اک سٹیڈیم سی جس دا ناں سی بٹھنڈا سٹیڈیم۔ بٹھنڈا اک شہر ہے اج وی اس پنجاب دے وچ۔ اتھوں دے رہن والا بابا رتن دا نام ہے ہندی، رضی اللہ تعالیٰ عنہ۔ ہندی کیوں کہندے نے؟ فارس وچوں سلمان آیا، حضرت سلمان فارسی۔ حبشہ وچوں حضرت بلال آئے، حضرت بلال حبشی۔ حضرت صہیب روم دے وچوں آئے، صہیب رومی۔ اے بابا رتن ہندوستان دا اے، تاں اینوں کہندے نے بابا رتن ہندی، رضی اللہ تعالیٰ۔ 700 سال عمر ہوئی۔ کنی جی؟ بولو، بولو، کتنی؟ ڈرو نہیں، ایہہ کوئی لکھن والا عام نہیں جے۔ ایہہ جس نے کتاب وچ واقعہ لکھیا، کوئی عام نہیں۔ ایہہ کوئی عام بندہ نہیں جنھے گل کیتی۔ شیخ الاسلام، شیخ المسلمین، خواجہ محمد قمر الدین سیالوی رحمت اللہ علیہ۔ شیخ الاسلام نے اک گل اپنی کتاب وچ لکھی، کہندے نے بابا رتن عمر 700 سال۔ کنی بھائی؟ بولو، بولو، کتنی؟ 700 سال عمر۔ بابا رتن نے اپنا کلمہ پڑھن دا واقعہ دسیا، لوکو، میں نبی دا صحابی کیویں بنیا؟ میں کلمہ کیویں پڑھیا؟ بابا رتن کہندے نے، لوکو، میں تاجر ساں۔ میں، بولو، بولو، میں تجارت کرنی ہندوستان، براستہ شام، براستہ مکہ توں شام، ہندوستان، مکہ، مکہ توں شام۔ سفر، پیدل سفر ہوندے سن، پیدل، بولو، بولو، پیدل سفر ہونے۔ ہندوستان، اے برصغیر اج طرح تے نہیں سی۔ اک وقت سی انگریز وی اتھے تجارت کرن آیا، پھر انھیں قبضہ کیتا، پھر انھیں 150 سال حکومت کیتی۔ او اک الگ موضوع ہے، لیکن ایہہ بڑا زرخیز علاقہ۔ براستہ مکہ شام جانا۔ بابا رتن کہندے نے، میں مکیوں باہر نکلیا۔ بڑی توجہ نال واقعہ سن۔ میں مکیوں باہر نکلیا، میں جوانی وچ آں، تجارت واسطے جا رہیا۔ بارش ہو کے رکی۔ تہاڈے وچ کوئی پہاڑی ایریا گیا ہووے، بارش رکے، ندی نالے ہوندے نے پہاڑاں دے وچ، بڑی سپیڈ نال پانی چلدا ہے، تھوڑی دیر چلدا ہے، پھر رک جاندا ہے، کیونکہ او جیہڑا بارشاں دا بہت سپیڈ ہے۔ کہندے نے بارش رکی، ندی نالا چلدا پیا ہے۔ اک بچہ بکریاں پیا چاردا اے، بکریاں چھال ماری، نالا اودھر ٹپ گئیاں، اوہ نہر چھوٹی جیہی ٹپ گئیاں، بچہ ایدھر رہ گیا۔ میں عجمی آں، اوہ عربی اے، ہن میری بولی دی اوہنوں سمجھ نہیں آندی۔ میں اشارے نال پچھیا، با اودھر جانا اے؟ اوہنے مینوں اشارے نال کہیا۔ کہندے نیں میں بچہ موڈھیاں تے چک لیا، ندی نالا پار کرایا۔ بچے مینوں تن واری دعا دتی۔ مینوں سمجھ نہیں آئی کہندا کی اے، لیکن اوہدا بولنا، گفتگو کرنا، مینوں ایہہ سمجھ آندا اے مینوں کوئی دعا دیندا اے۔ لیکن میں حیران آں، مکے دے لوک بڑے سخت نیں۔ اتنے اچھے اخلاق والا، ایڈا سوہنا، شام تک اوہدا چہرہ میری اکھاں دے سامنے رہیا، اوہدیاں گلاں میرے سامنے رہیاں۔ کہندے نیں میں شام توں واپس آ گیا، وقت گزردا گیا، وقت گزردا گیا، میں اپنے شہر وچ آں، یکدم چن پوری آب و تاب تے، یکدم چن دے دو ٹکڑے ہو گئے۔ چن دے دو ٹکڑے ہو گئے۔ اسی ڈر گئے، قیامت آن لگی۔ پھر چن جڑیا، حیران آں کیوں چن ٹٹا اے؟ ٹٹا کیہڑی جگہ تے سی؟ بھل گئے او؟ مکے۔ بابا کتھے؟ ہندوستان چ۔ میں چن ایتھے بیٹھیاں ویکھیا، بابے کیویں ویکھ لیا؟ چن ہے ای اک، پوری دنیا تے چن تے اک ای اے نا۔ میں ویکھیا۔ کہندے نیں وقت گزریا، عرب وچوں تاجر آ گئے، عرب وچوں تاجر آ گئے۔ اسی رات بیٹھے ہوئے، رات بیٹھے گلاں باتاں شروع سن۔ اوہ وقت بڑے چنگے سن۔ آہ سیانے بندے بیٹھے جو راتی بہہ کے کوئی چار بندے گل کردے۔ ہن کوئی چار بہہ وی جان بٹیرے۔ میں کہ میانوالی گیا تقریر کرن، میں کہیا یار ناراض نہ ہوئیو، اگے مشہور میانوالی دے سن، اوہ بیٹھے نا بٹیرا پھڑ کے انج انج کری جاندے سن۔ اے نہیں بٹیرا، اوہ بندے چار بیٹھے نیں تاں وی اوہ بٹیرا کچھ ای پینا ای نہیں۔ ہن ہر بندے دے ہتھ دے وچ بٹیرا اے۔ ہیں؟ بٹیرا۔ ہاں جی، ایداں دا کوئی بندہ آپس چ گل کر کے راضی ای نہیں۔ یقین کر لو، اسی سب کجھ گوگل وچوں ای کڈھنا اے۔ یاد رکھو، گوگل چوں وڈیاں دے تجربے کوئی نہیں جے۔ بزرگاں دے تجربے گوگل چ کوئی نہیں جے، جے زندگی دے تجربے نیں۔ کجھ ایہناں کول وی بہہ کے سکھو، سب کجھ اوتھوں نہ کڈھو۔ کوئی بزرگاں کول بہہ کے گفتگو کرو۔ ماں باپ بڈھا اے، اوہدے کول بہوو۔ کوئی ہور دو سیانے بیٹھے نیں، اوہناں کول بہہ کے۔ اگے وقت سی سیانے بہہ گلاں کر، رات 1، 1، 2، 2 وج جاندے ہوندے سن۔ پچھو سیانے بیٹھے۔ جناب، اک بیٹھک ہونی، اوتھے ساریاں نے بہنا، گل بات ہونی۔ رات the time اے، گلاں باتاں شروع ہوئیاں۔ چلدیاں چلدیاں گل آ گئی چن ٹٹن تے۔ بابا رتن کہندا اے، یار اوئے عرب والیو، اک ساڈے کول عجیب و غریب واقعہ ہویا۔ کہیا کی؟ کہیا اک دن چن پوری آب و تاب تے چن ٹٹ گیا۔ حیران ہو کے عربی تاجر پچھدے نیں، توں ویکھیا اے؟ بالکل ویکھیا۔ اوہنے کہیا، کیوں حیران کیوں؟ کہیا ایہہ واقعہ ساڈے شہر مکے دا اے۔ کیویں؟ کہیا ساڈی برادری دا اے۔ اوہ کہندا اے میں نبی آں۔ لوکاں سوال کیتا، معجزہ منگیا، کی چاہندے او؟ اوہنے کہیا چن دو ٹکڑے کر۔ اوہنے انگلی دا اشارہ کیتا، چن دو ٹکڑے کر دتے۔ بابا رتن کہندے نیں، میرے دل وچ خیال آیا، چلو جاندیاں تے رہی دا ای اے، براستہ مکہ شام، جدوں کدے گئے ملاقات کر کے آواں گے، ملاقات کر کے آواں گے۔ اودوں ایہہ وقت نہیں سی، بس اوہ جہاز تے بیٹھے ہو گئے۔ سالہا سال گزر جاندے سن، پھر قافلے چلدے سن۔ کئی سال گزرے، کہندے نیں قافلہ تیار ہویا، قافلہ تیار ہویا۔ میں کہ ساڈے شہر دا راجہ اے، پڑھیا لکھیا بندہ، میں اوہدے کول گیا، میں کہیا راجہ، میں عرب چلیا، اک میں سنیا اوتھے بندہ اے جیہڑا کہندا اے میں نبی آں، میں اوہدے نال سلام کلام کرنا اے۔ دس کیویں کراں؟ مینوں کیویں پتہ لگے اوہ نبی اے؟ مینوں کیویں پتہ لگے؟ ہن غور کرنا، راجہ اے، پڑھیا لکھیا اے لیکن مسلمان نہیں۔ اوہنے کہیا، یاد رکھیں رتن، اگر نبی ہویا تیرے نال تیری بولی وچ گل کرے گا۔ تے بابے دی بولی کیہڑی؟ عجمی۔ تیرے نال تیری بولی وچ گل کرے گا۔ نمبر 2، آ شلوار لے جا، جیہدے وچ ناڑا کوئی نہیں۔ شلوار دے وچ ناڑا کوئی نہیں۔ پیک کر لے، لکا لے۔ اک پان دتا، اوہدے وچ مصالحہ کوئی نہیں۔ کہیا نبی ہوئے گا، غیب جاندا ہوئے گا۔ اچی کہو۔ ہے کافر، عقیدہ کی اے؟ نبی ہوئے جیہڑا غیب، بولو بولو، غیب۔ اک آکھے میں کلمہ وی پڑھنا، مسلمان وی ہاں، پر میں نہیں مندا نبی نوں علم غیب ہے یا نہیں۔ ویکھ کافر دا عقیدہ، کافر دا عقیدہ ویکھ، کہندا اے غیب جاندا ہوئے گا۔ بابا رتن کہندے نیں، میں چلدا چلدا مکے پہنچیا۔ سبحان اللہ، رب ساریاں نوں لے جائے۔ اج کل ٹھیک ہے، حالات نہیں ہیں، لیکن دعا کرو، کدے تو انشاءاللہ واری آئے گی نا فیر۔ ہاں جی، انشاءاللہ آئے گی واری، فیر آئے گی انشاءاللہ۔ ہاں جی، فیر واری آئے گی انشاءاللہ۔ ایہہ کوئی وقت تے سدا اکو جیہا تے نہیں نا رہنا۔ دعا کرو رب سب نوں لے جائے مکہ شریف۔ لوکو، او کون اے جیہڑا نبوت دا دعویدار اے؟ اوہنے کہیا، ہجرت کر کے مدینہ چلے گئے۔ کتھے؟ مدینہ شریف۔ بولو بولو، مدینہ شریف۔ بابا رتن کہندے نیں، میرے دل وچ خیال آیا، رتن، ساری زندگی تجارت وچ گزر گئی، پھر کر لاں گے، چل مدینے چلیے، پھر تجارت کراں گے، چل۔ چلو بولو، چل۔ ہاں، رب ساریاں نوں لے جائے۔ اچی آمین کہو، رب ساریاں نوں۔ آؤ مدینے چلے، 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 اس مہینے۔ آپ کہندے نیں، میں چلدا چلدا مسجد نبوی شریف آئی۔ مسجد نبوی شریف آئی، میں سرکار دے بوہے اگے پہنچیا۔ کتھوں؟ مکے توں۔ کتھوں جی؟ مکے توں میں مدینہ شریف آیا، مسجد نبوی آئی، صحابہ باہر کھڑے نیں۔ کون اے تہاڈے وچ جیہڑا نبی اے؟ صحابہ کہندے نیں، اسی نبی نہیں، نبی دے غلام ہاں۔ نبی کتھے نیں؟ کہیا اندر نیں۔ نال لے ہویا۔ جس ویلے گیا، کہندے نیں، میں اپنے طریقے نال سلام کیتا، جو ہندوستان دا طریقہ سی۔ میں سلام کیتا، نبی نے مینوں میری بولی وچ جواب دتا۔ نبی نے میری بولی وچ مینوں جواب دتا۔ کول بٹھا کے کہیا، ہندوستان وچ آؤن والیا، قریب آ جا۔ ہن پہلی شرط پوری ہو گئی نا کہ اگر نبی ہویا تے تیرے نال تیری بولی چ بولے گا۔ کہندے نیں، میں قریب بیٹھا، میرے نبی نے میرا حال چال پچھیا، سفر پچھیا، کیویں گزریا، کیویں آئے ہو، خیر خیریت نا؟ ہاں جی۔ ساری خیریت پچھن توں بعد میں ہن سوچ وچ ہاں، دو سوال باقی نیں۔ میرے نبی میرے ول ویکھ کے مسکرائے، مسکرا کے، مسکرا کے میرے نبی نے اگلا جواب خود ارشاد فرما کے، آ ہندوستان وچوں آؤن والیا، او شلوار کتھے جیہدے وچ ناڑا کوئی نہیں، او پان کتھے جیہدے وچ مصالحہ کوئی نہیں۔ سبحان اللہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ۔ ہن غور کرو، کہندے نیں میں دوویں چیزاں اگے رکھیاں۔ میں کہیا، سوہنیا، کوئی معجزہ وکھاؤ، میں کلمہ پڑھاں۔ اگلی گل سنو، میرے نبی نے فرمایا، ہندوستان وچوں آؤن والیا، او معجزہ گھٹ اے۔ میں بچپن وچ ساں، توں مینوں موڈھے تے چک کے ندی نالا پار کروایا۔ میں تن تن واری دعا دتی، کلمہ پڑھیا بابے رتن نے۔ میرے نبی نے تن واری پھر دعا دتی۔ کنی ہو گئیاں جی؟ تن واری بچپن وچ، تن واری پھر دعا کی ہے، جا اللہ تیری عمر دراز کرے، اللہ تیری عمر دراز کرے، اللہ تیری عمر۔ عمر ہوئی 700 سال۔ اہل محبت کہندے نے، لوکو، 100 سال اوہدی او عمر ہے جیہڑی رب نے دتی، 600 سال او عمر ہے۔ نبی نے کہیا، اللہ تیری عمر دراز کرے، رب نے 100 سال دتا۔ اللہ تیری عمر دراز کرے، رب نے 100 سال دتا۔ نبی کہندا گیا، رب 100-100 سال دیندا گیا۔ سبحان اللہ۔ کون دیتا ہے دینے کو منہ چاہیے، کون دیتا ہے دینے کو منہ چاہیے، دینے والا ہے سچا ہمارا نبی، دینے والا ہے سچا ہمارا نبی، سب سے اولیٰ۔ پڑھو، پڑھو، کجھ نہیں، سب سے اولیٰ ہمارا نبی، سب سے ہمارا نبی۔ بابا رتن کہندے نے، گل نہیں مکی، اگے سنو۔ بابا رتن کہندے نے، میں تجارت چھڈی، سب کجھ چھڈیا، نبی دے قدماں وچ بہہ گیا۔ میں مدینہ شریف رہیا، مدینہ شریف سرکار نے ظاہری پردہ فرمایا۔ حضرت ابوبکر دا دور آیا، میں مدینے رہیا۔ حضرت ابوبکر نے پردہ فرمایا، عمر فاروق دا دور آیا، میں مدینے رہیا۔ حضرت عثمان غنی دا وقت آیا، پھر میں سوچیا چلو ہن اپنے وطن نوں۔ او قرآن پاک مینوں صحابہ تحفے وچ دتا، جیہڑا حضرت عثمان غنی نے ہتھاں نال لکھیا سی۔ او لے کے میں ہندوستان آیا۔ حضور شیخ الاسلام کہندے نے، لوکو، میں حدیث دا سیر کیتا، تن روایتاں دا راوی مینوں بابا رتن نظر آیا۔ روایت او کردا جیہڑا صحابی ہووے۔ اک جگہ تے آپ نے کہیا مینوں چھ ست روایتاں وی ملیاں، لیکن تن روایتاں دا راوی بابا رتن نظر آیا۔ حضور شیخ الاسلام کہندے نے، لوکو، میں بابے رتن دے مزار تے گیا۔ اودوں ایہہ سارا خطہ اکٹھا سی نا۔ میں بابے رتن دے مزار تے گیا، اج وی او قرآن پاک آپ دے مزار تے پیا ہے، جیہڑا صحابہ دے ہتھ نال لکھیا ہویا ہے۔ حضور شیخ الاسلام کہندے نے، میں او قرآن پاک کھولیا، سپارے دا چوتھا حصہ میں ویکھ کے قرآن پڑھیا۔ حالانکہ آپ حافظ سن، لیکن برکت لئی۔ میں قرآن کھول کے سپارے دا چوتھا حصہ منزل پڑھی، اس دربار تے بہہ کے، دربار تے بہہ کے۔ پتہ کی لگا، نبی چاہوے چن دو ٹکڑے کر دیوے، نبی چاہوے جیہڑا وی سوالی آوے خالی، جیہڑا وی آ جائے، جیہڑا وی آوے۔ صحابہ دیاں زندگیاں بھریاں پئیاں نیں سیرت دیاں کتاباں وچ۔ پڑھ سیرت دیاں کتاباں۔ کوئی آیا، سوہنیا بارش نہیں پئی ہوندی۔ کوئی آیا، سوہنیا باپ تے قرضہ بڑا۔ کوئی آیا، سوہنیا اولاد کوئی نہیں۔ کوئی آیا، سوہنیا تنگ دستی بڑی ہے۔ کوئی آیا، سوہنیا مال کوئی نہیں۔ کوئی کسے کم، کوئی ایسا نہیں جیہڑا نبی دے بوہے توں خالی گیا ہووے۔ حضرت انس سن نا، نبی پاک نوں بڑے پیارے سن، لاڈلے سن، چھوٹے جیہے سن، سرکار دے گھر چ انہاں رہنا۔ انہاں باہر دے نا، انج کہہ لو، آ سودا سودا لیاؤنا دکان توں، انج کہہ لو۔ نبی پاک نے کہنا سی، نبی پاک خوش ہوئے نا، انس نوں نال لایا، لا کے، یا اللہ، ایہہ انس مینوں بڑا پیارا ہے، ایہہ میری خدمت بڑی، کہ چھوٹے جیہا سا نا حضرت انس، یا اللہ اینوں مال وی دئیں تے اولاد وی دئیں۔ مال وی۔ حضرت انس نوں رب نے 128 پتر دتے سن۔ 128 پتر سن حضرت انس دے۔ تے مال اینا سی کہ لوک رشک کر، اودوں نا وڈی ٹرانسپورٹ اونٹاں دے قافلے ہوندے سن نا، لوک رشک کردے سن جیسے حضرت انس دا مال چلدا ہوندا۔ نبی پاک دے کول جیہڑا وی آیا، اچھا، کسے نے منگیا دتا، کسے نے اونج پیار نال دتا۔ مطلب حضرت انس محبت کردے، کہیا، یا اللہ اینوں مال وی دے تے اولاد وی دے۔ ہن ذرا غور کرو، ماشاءاللہ، جدے 128 پتر ہون، فیر اگوں انہاں دی اولاد ہووے، پورا پنڈ بندیاں دا بندا ہے جی۔ ہے جی؟ نبی نے مسکرا کے کہیا، یا اللہ اینوں پتر وی، اولاد وی دے، مال وی دے، اولاد وی دے۔ ہے جی؟ جو بھی آیا، اور یاد رکھو، انسان تو انسان، نبی دے دروازے تے جانور وی آیا، خالی اوہ وی نہیں گیا۔ انسان تو انسان، وأما السائل فلا تنهر۔ میرے نبی نوں رب نے، بڑا مشہور واقعہ، سندے رہندے ہو۔ سرکار جا رہے سن تو شکاری نے پھاہی لائی تے ہرنی پھسی۔ میرے نبی کولوں دی لنگھے تے سرکار نے فرمایا، بھائی، کی گل ہے؟ انہاں کہیا، میرے چھوٹے چھوٹے بچے رہ گئے، میں دودھ پیاؤنا سی۔ میرے نبی نے فرمایا، چل میں تیری جگہ تے بہنا، جا توں دودھ پیا آ۔ نبی پاک نے پھاہی وچ اپنا پیر پھسا کے بہہ رہے۔ یہودی سی شکار کرن والا، اوہ آیا، انہاں کہیا، ہیں؟ اگوں یہودی، اگوں امام نے، انہاں کہیا، شکار میرا توں چھڈیا؟ میرے نبی نے فرمایا، اوہدے بچے بھکھے سن، دودھ پیا کے آ جاندی ہے۔ انہاں کہیا، جیہڑی پھاہیاں نکلیاں وی کدی واپس آئیاں؟ جیہڑیاں بازاں کول اڈ کے چھٹن، کدی اوہ وی واپس آئیاں؟ میرے نبی نے فرمایا، گھبرا نہ، ہنے آ جائے گی۔ گھبرا نہ، ہنے آ جائے گی۔ انہیں کہیا، محمد، میں نہیں مندا، صلی اللہ علیہ وسلم۔ میرے نبی نے فرمایا، آ جائے گی۔ انہیں کہیا، اگر آ گئی، میں تیرا کلمہ پڑھ لواں گا۔ آ گئی، میں کلمہ۔ ہرنی بچیاں دے کول پہنچی۔ جلدی کرو، دودھ پیو، میں پاک محمد ضامن دے کے آئی ہاں۔ دودھ پیو، میں پاک محمد ضامن دے کے آئی ہاں۔ او یار، یاد رکھو، محبت والے ڈنگر وی ہوندے جے۔ ایہہ نہیں کہ انساناں چ بہتی محبت ہے۔ بچے آہندے نیں، اماں، اساں اوہ دودھ نہیں پینا، اوہ نہیں پینا جیہڑا توں محمد پاک نوں ضامن دے کے آئی، چل سانوں وی نال لے چل۔ محمد کریم ساڈی وجہ توں دکھ وچ ہون نا، پہلے انہاں نوں چھڈاواں گے، جے قسمت چ ہویا تے پی لاں گے، نہ ہویا تے نہ سہی۔ سرکار بیٹھے ہوئے، یہودی نال تکرار۔ سرکار فرمایا، حوصلہ کر، آ جاندی ہے، کیوں گھبرا گیا؟ انہیں کہیا، محمد صلی اللہ علیہ وسلم، نہیں آؤنی، نہیں آؤنی۔ یکدم ویکھیا، دو بچے ہرنی۔ میرے نبی فرمایا، اک نوں کہندا سا لے، تن آؤندے نیں، تن آؤندے نیں۔ جسے آئی، قدماں تے سر رکھیا، میرے نبی نے فرمایا، لے تیرا مال آ گیا، لے تیرا مال آ گیا۔ قدمیں گر گیا، کہندا، مال نہیں چاہیدا، محمد تسی چاہیدے ہو، تسی چاہیدے ہو۔ مانگو، مانگو حضور دیتے ہیں، مانگو، مانگو حضور دیتے۔ ہر اک دا عقیدہ ہونا چاہیدا اے، مانگو، مانگو حضور دیتے ہیں، مانگو، مانگو حضور دیتے ہیں، مانگو، مانگو، زور لا کے پڑھو، مانگو، مانگو حضور دیتے ہیں، مانگو، مانگو حضور دیتے ہیں۔ مانگو، مانگو حضور دیتے ہیں، جو بھی مانگو ضرور دیتے ہیں، جو بھی مانگو ضرور۔ ضرور دیتے ہیں، مانگو مانگو حضور دیتے ہیں۔ مانگو مانگو حضور۔ نبی دے کولوں کوئی منگن والا تے بنے۔ اللہ کریم شان سمجھن توفیق عطا فرمائے۔ وما۔